پروردگار نے فرمایا جے ماں نہ رو دے ماں دے دروازے آ جاؤ، جے باپ نہ رو دے باپ دے دروازے آ جاؤ، فرمایا جے بھائی نہ رو دے بھائی دے دروازے آ جاؤ، فرمایا جے تیرا یار ناراض ہے یار دے دروازے آ جاؤ۔ عرض کی تھی یا اللہ جے تو ناراض ہو جے کیڑے دروازے جاواں؟ اللہ فرمایا گناہ اللہ دا کر لمیں، فرمایا جے معافی منگے نو جی کرے، فرمایا میرے محمد بوے آ جا، آ جا میرے یار دے دروازے آ جاؤ۔ عرض کی تھی اللہ معاف کر دے میں گا، فرمایا میرے معافی دے دروازے تے آ کے فاستغفر اللہ، اللہ کو معافی مانگ۔ عرض کی تھی اللہ معاف کر دے میں گا، فرمایا واستغفر لهم الرسول، فرمایا جے میرا یار سفارش کر دے میں تیری ساری زندگی دے گناہ معاف کر دے میں گا۔ باپ ناراض ہے باپ کو معافی مانگ، فرمایا یار ناراض ہے یار دے دروازے چلا جا، اُد کو معافی مانگ میں تینوں معاف کر دے مانگا۔ اپنے حقوق کے اللہ نے ذرا رعایت رکھی، نرمی رکھی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا اللہ دے تھوڑی رزق تے راضی ہو جائے رب او دی تھوڑی عبادت تے راضی ہو جاتا ہے، مگر جدو حقوق العباد تے بندیاں دے حق دی باری آئی تو سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر کسی سینگ والی بکری نے بغیر سینگ والی بکری نو سینگ ماریا ہوئے گا تو قیامت نو اللہ دوسری بکری نو سینگ عطا کرے گا اور فرماوے گا تو اس بکری نو سینگ مار تے اپنا بدلہ ادا کر۔ یعنی کہ اپنے حقوق چ اللہ نے نرمی رکھ لی مگر بندیاں دے حقوق چ سختی رکھ لی۔ فرمایا جدہ حق مار لمیں جب تک وہ معاف نہ کرے گا اللہ بھی معاف نہیں کرے گا۔ اصول بنا دی تاکہ جدہ گناہ کرے خود کو معافی مانگ پھر رب معاف کرے گا۔ پر جدو آئی نا اپنی باری عرض کی تھی یا اللہ جے کدے تو ناراض ہو جاویں تے میرا دل کرے میں اپنے رب کو معافی مانگا کہ مسجد وچ جاواں تے گھرو تیرا ہے تے ملدا تو اوتھے بھی نہیں، کعبے جاواں تے گھر تیرا ہے ملدا تو اوتھے بھی نہیں، تے یا اللہ جے تیرے کو معافی منگنی ہوے تے میں کیڑے دروازے آ کے تیرے کو معافی مانگا؟ اللہ نے قرآن چ اس دروازے دا ذکر فرمایا، میں او دروازہ جو تانوں سنانا ہے، یہ آکھو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی۔ علی ورک صاحب اور انہاں دی ساری ٹیم جڑی محبت نے انتظام کر دی ہے نا بھائی، میں اس تو زیادہ محبت لے کے تواڈے کول آیا، یہ میں ساری محبتاں وصول کرنے واسطے بھی آیا تے پیش کرنے واسطے بھی، پورا سال جڑی سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری مینوں دے دے میں نال لے جاواں۔ یہ تو سارے سبحان اللہ گجرے والے نہ بولی، آ جڑے کنن سے آنتو آئے نے نا یہ بندے بڑے ڈاڈے نے، انہاں مینوں آکھنا ہے جی ہانگڑ تو بھی ماشاءاللہ کاری صاحب قبلہ ماشاءاللہ قبلہ ٹھیک ہو، جناب ندیم اجاز صاحب دی ساری برادری ماشاءاللہ ہے جی اللہ قبول فرمائے۔ انہاں میں پھانگڑ والے تے کنن سیان والے علماء دینا ساڈے کول آئے اگلے دن تینی سبحان اللہ کروا گئے ہو تے اے ساڈے گوانڈی گجرے والے تواڈے کو بول دے نہیں، انہاں تو ساج دس کے بھیجنا کہ تسی والا کنے سبحان اللہ کہہ دیو، اپنا تے نال دے ہاتھ چوکی نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اجے بھی گجرے والے تھوڑا بولے نے باقی پنڈا والے بہتا بولے تسی بھی بولو سبحان اللہ۔ نہ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آخی راتی ساڑھے پنڈ نبی پاک دا میلاد سی تے میں سبحان اللہ کہندا رہا۔ میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال پورا رمضان شریف اپنی امین المدینے گزار کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ اے رمضان شریف دا مہینہ تے دور حج نیڑے آگے پورا ٹبر ہی حج کر کے آوے۔ یا اللہ جڑا ہاتھ چوک اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے سنے سٹیج والیاں بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی بھائی، تسی پھر اولا بولے اچھا بولو سبحان اللہ۔ کوئی ہور محفل ہوندی تے میں پوچھنا سی تواڈے لئی لنگر ہے کہ نہیں؟ علی ورک صاحب دا میں پچھلے سال ویکھ لے سی ماشاءاللہ، کھاندے تسی تھوڑا اجاڑ دے بہتو ماشاءاللہ، اینا لنگر بنا چھڑ دینے ماشاءاللہ، تے تواڈے لئی لنگر انہاں بنا کے رکھیا ماشاءاللہ، تے سیانے کہندے نے جدا کھائیے او دا ہی گائیے، جڑا نبی پاک دے لنگر تے پالدا ہاتھ چکے اونچا بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا بلو انہم اذ ظلموا انفسہم جاءوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیم۔
پروردگار نے فرمایا جے ماں نہ رو دے ماں دے دروازے آ جاؤ، جے باپ نہ رو دے باپ دے دروازے آ جاؤ، فرمایا جے بھائی نہ رو دے بھائی دے دروازے آ جاؤ، فرمایا جے تیرا یار نہ رو دے یار دے دروازے آ جاؤ۔ عرض کی دیا اللہ جے تو نہ رو دے ہو جے کیڑے دروازے جاؤ؟ اللہ فرمایا گناہ اللہ دا کر لمیں، فرمایا جے معافی منگن نو جی کرے، فرمایا میرے محمد بوے آ جا، آ جا میرے یار دے دروازے آ جاؤ۔ عرض کی دیا اللہ معاف کر دے میں گاؤ، فرمایا میرے معافی دے دروازے تے آ کے فاستغفر اللہ، اللہ کو معافی مانگ، عرض کی دیا اللہ معاف کر دے میں گا، فرمایا بستغفر لہم الرسول، فرمایا جے میرا یار سفارش کر دے میں تیری ساری زندگی دے گناہ معاف کر دے میں گا۔ پتہ لگیا گناہ رب دا کیتا ہو بے معافی در مصطفیٰ تے مل دیئے۔ اللہ نے فرمایا میرے گناہگار میرے یار دے دروازے تے آ جاؤ۔ یہ پنجابی جے دا ترجمہ کراؤ، عاشق نے دا ترجمہ جے فرمایا او کہندے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رحمت کبے حضور دی آمیں چھڑا لواں، رحمت کبے حضور دی آمیں چھڑا لواں، آمیں چھڑا لواں، رحمت کبے حضور دی آمیں چھڑا لواں۔ اللہ نے رجا فرما کملی وال دروازے تیرے تے آ جان، پروردگار نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، پروردگار نے فرمایا مینوں اس شہر مقدس دی قسم ہے، عرض کی دیا اللہ شہر سڑائے، فرمایا وانت حل بہذا البلد، فرمایا او شہر کملی والا جتھے تو پیا وسنا ہے، عرض کی دیا اللہ قسمہ اٹھاما دی وجہ کی ہے، پروردگار نے فرمایا نہ کعبے دی وجہ ہے، فرمایا نہ حجر اسود دی وجہ ہے، نہ آب زمزم دی وجہ ہے، نہ صفا مروہ دی وجہ ہے، نہ آب زمزم دی وجہ ہے، نہ منہ مزدلفہ عرفات دی وجہ ہے، عرض کی دی کملی والا وجہ کی ہے، فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا کملی والی آج اس شہر دیا گلیاں نے تیریاں گلیاں چملیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں۔ فرمایا سونیا او بھائی کی افراتفری پھیلا دیتی تو سامنے، باقی اندھی خیر ہے انہوں پڑھو تو بیٹھ جا تو بیٹھ جا میرے تو بھی بیٹھ جا بیٹا بیٹھ جاؤ، کیڑی شے نہیں تو انہوں بیٹھن دیں دی میں نے بیٹھ جاؤ۔ ذکر مصطفیٰ سنن واسطے آئے ہو توجہ میرے بار رکھو۔ میرا پتر لوگ دیاڑی لاندے نے اے رات لاندے نے، اور رات تو سا لا لیے تو جا کے صاحب کتاب کرو ہیں، جاؤ میرا پتر شاباش، تقریر خراب نہ کرو بیٹا، روگا جلسہ سنن دیو، نبی پاک دا جے بیٹھنا ہے تو بیٹھ جاؤ اور ذکر مصطفیٰ سنو، بیٹھ جاؤ بیٹا، سارے بچے بھی بیٹھ جاؤ، سارے اتھے بیٹھ جاؤ، جتھے جتھے کھڑے ہو نا اتھے بیٹھ جاؤ۔ او بھائی انہوں نے اتھے بٹھا، اتھے جتھے کھڑے نے، تیری ڈیوٹی ویسے ٹھیک ہے، اتھے بٹھا انہوں نے، اب ہونے نہ تو دھیان رکھ بس، نہیں تو میں نے دس دو اگلی باری میں آواں تو میں نال کو 10 بندے بھی لے آواں جنہیں تھوڑا دھیان رکھن کم از کم۔ توجہ بھائی ہون میرے والے، کون ہے دیوالی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، کہ نبی کریم علیہ السلام نے صحابہ نے فرمایا صحابہ آؤ ذرا مدینہ دی سیر کر کے آئیے۔ توجہ میرے والے جنہوں مدینہ نال پیار ہے نا، جڑا دل کر دے ایک باری تو ضرور جاواں، او بولو سبحان اللہ۔
میں دعا کرنا یا اللہ زندگی چ ایک بار کم از کم ایک بار تے حضور دے مدینے دی زیارت ضرور کرا سارے نو جدا دل کردا اونچا بولے سبحان اللہ اسٹیج والے ہو تسی بھی بولو تسی بھی محفل تے آئے ہو بھائی تسی بولو سبحان اللہ میں اکثر ایک گل سنانا میرے بابا جی تاجدار چورا شریف آپ ارشاد فرما دے سی حج کرن گئے تے ساڈے نال ایک پاکستان دی وڈیری جی مائی چلی گئی پینڈو جی مائی جدو کعبے دا طواف کرے نا تے جدو حجر اسود دے سامنے آوے نا طواف کر دیاں اس طرح کر کے استلام کر کے تے مائی آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر طواف کرے چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر طواف کرے تے آکے حجر اسود دے سامنے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے نے جدوں اساں سارے ارکان ادا کر لینا تے مائی نو کعبے دے سامنے کھڑا کر کے آکھیا اماں ایڈی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے بیٹے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نا بخشے تے کی کر لویں گی تے مائی رو کے کعبے وال ویکھ کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پئی رب نو کہنی ہے ایتھے ہی بخشے دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے نہیں تے میں مدینے ٹر جانا ہے اوتھے تے وعدہ کیتا ہی نہ سونیا جڑے تیرے بوبے آگے کملی والے پھر اساں انہاں دے گناہاں وال تے نہیں نہ ویکھنا ماہی آساں تے تیرے والی ویکھنا ہے او کڈے خوش بخت او جنہاں نو اللہ مدینہ طیبہ دیاں زیارتاں عطا کر دے وے او جتھے خدا تے خدائی دا محبوب وسد ہے آؤ میں تانوں اج مدینہ طیبہ تے انہاں دے عشاق دیاں گلاں سناواں کون ہیں دے والی وجہ ہجرت کر کے مدینہ شریف آئے نا کہ سید عالم نے عصر دی نماز پڑھی نماز عصر پڑھ کے فرمایا صحابہ آؤ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ دے باہر آ کے سرکار دو عالم نے مشرق وال چہرہ انور کیتا اپنی قمیص تے بٹن کھولے اپنے سینہ اقدس تو کپڑا ہٹایا تے سید عالم لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے رہے اگلے دن عصر دی نماز پڑھی پھر اسے مقام تے آ کے کھلو گے مشرق وال چہرہ انور کیتا لمبے لمبے سانس لے صحابہ ویکھ دے رہے تیسرے دن پھر عصر دی نماز پڑھی اسے مقام تے آ کے کھلو گے مشرق وال چہرہ انور کیتا لمبے لمبے سانس لے تیسرے دن نہ رہا گیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہاتھ نہ چکے مت کدھرے کوئی شہید نہ ہو جائے میں اگلے دن تقریر کر رہے لاہور تے میں کہ بھائی جن نے جنت چ جانا ہاتھ کھڑا کر لو بس میری کوئی آواز بتاؤ مزہ نہیں آ رہا یس مائک چینج کر لو یار کوئی ایس ٹی ڈی آ رہا تھا میں آکھا بھائی جن نے جنت چ جانا ہاتھ کھڑا کر لو سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا اور میں برک صاحب نے آکھا میں کہ بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا سی صاحب امی نے آکھا دی پتر مافل تو سیدھا گھر ہی آنا کہ کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے کہ میں کدھر سیدھے جنت چ نہ چلا جاواں ودی نو ستے ہی خیر آؤں گیا ہاتھ چوک کے بولو سبحان اللہ جلالی صاحب حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق ہے تے مشرق چے یمن دا شہر ہے تے یمن دے شہر چے محمد دا دیوانہ واسد ہے عرض کی تھی یا رسول اللہ ایڈا دیوانہ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی یا رسول اللہ وہ دی نشانی کی ہے وہ کون ہے سونیا تیرے پیچھے تن من دھن اساں وارے پتر اساں وار دیتے کملی والیا مکہ چھڑ کے مدینے تو ہاڈے پیچھے اسی آگے جائیداد اساں وار دیتیاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو عرض کی تھی یا رسول اللہ کون ہے سونیا کون ہے دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے اوتے دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کی دی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چ نہ جاندا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں تے فرشتے گلاں ہی اودیاں کر دے نے عرض کی دی سونیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ اوتے جسم سے برسی بیماری آ گئی اونے عرض کی دی اللہ مینوں شفا دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم تے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی سونیا ہو نشانی کی ہے فرمایا صحابہ جد
جدو لوگ روندے نے وہ ہسدا ہے جدو لوگ ہسدے نے وہ روندا ہے چھوٹے چھوٹے بچیاں نو پتھر مار دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں ہوندا میرے آقا نے فرمایا او دی ماں بڑی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر دائے عرض کی تھی سونے دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھی آجے نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے مکرج ویدا مدینے خبر ہو جاندی ہے ہو نعرہ تقدیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت چلے بھائی کی کریں گے کونین دے والی نے فرمایا صحابہ او دا نام خواجہ ویسے کرنی ہے میرے نبی نے اینا بھی دس دیتا کہ او دے ہاتھوں تے کوئی سفید رنگ دا نشان ہے میرے نبی دسیا میرے غلاموں کے درے نہ سمجھے آجے اسی گوجرے دی محفلے چ بیٹھے ہاں ہورے نبی نو ساڈا پتہ ہے کہ نہیں پتا فرمایا امت نو دسا تو کسے نکرے چ بھی بیٹھا ہوئے تے مدینے خبر ہو جاندی ہے او بولے جنہوں حضور لگتا ہے منو ویکھ رہے نے او بولے سبحان اللہ نوجوانوں ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے ادھر یمن چ خواجہ ویسے کرنی روزانہ شام نو اونٹ چار کے آندے نے تے آ کے تے اپنی ماں دے قدم پھڑ دینے آپ دی ماں دا نام سی بیدار بی بی اکھا تو نبی نہیں سن روز آ کے ماں دے قدم پکڑ دینے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں نبی ویکھاواں ماں دی قدر پوچھنی ہے تے انہوں پوچھو میری ملت دے نوجوانوں آج دے نوجوان نے بازار جانا ہوئے نا ورک صاحب تے اپنی ماں کو پوچھ کے نہیں جانا ابو نو دس کے نہیں جانا انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو ہے کہندہ اماں اجازت ہوئے تے نبی ویکھاواں آج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں ماں آکے کہہ دیا آسی صاحب کوئی تعویذ لکھ دیو حضرت صاحب کو دم کر دیو میرا پتر منوں بلاندہ نہیں آج ماما روندی یہاں تے باپ کر لاندے میری ملت نوجوانہ جے ماں دی قدر کچھ نہیں آنا تو کو میرے نبی کو لو پوچھے میرے نبی کو لو پوچھے کہ ماں دی قدر کی ہے یا پوچھ کے سے اس کو لو جی دی ماں ٹر گئی ہے تھوڑے دن پہلے تو سا عید گزاری نا تو سا عید والے دن وکھے ہوئے گا سارا زمانہ عید والے دن نوے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی پر جنہ دیاں ماما ٹر گئی ہیں وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے تو عید پڑھ کے تے سدھا قبرستان گئے سن لوگ عید دیاں خوشیاں پہ مناتے سن تے ماما دیاں قبراں تے بیٹھ کے تے روندے سن انہوں نے عید بھی عید نہیں لگ دی جدو ماں ٹر جائے جدو باپ ٹر جاون پھر عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دے لیاں تو عیداں ادو ہی لگ دیاں جدو ماما زندہ ہون جدو باپ سر تے جوندے ہون عید بھی ادو ہی عید لگ دی ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے پاؤ تمرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی ایک دن
ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ سرکار دا خون نکلے آؤ نبی کریم روندیاں کعبے جی آ گئے سارا دن میرے آقا کعبے ول بیٹھے روندے رہے تے عرضاں کردے رہے انما اشکو بسی و حزنی للہ عرض کی تھی کعبے والی آؤ اپنے دکھڑے تینو سنانے آیا نوجوان شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئی نوکرانی کھانا رکھ دی رونے لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخ نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیاروں دا سی چاچے نے پوچھا کیوں روندے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سرے دے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے تے آ گئی کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا باپ زندہ دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ دی ایجن نکرہ سے بے کے کلیاں نہ روندا آج میں کدے ماں دی اپنی ماں دی گھودی چروں لیندہ پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں ماں واجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے اے ماما والے ماما دیکھو فریاد لے جاندے پر موئیاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے اے موئیاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیر نوجوانوں جنہ دیا ماما زندہ نے قدر کرے آجے باپ زندہ ہے تے قدر کرے آجے میری ساری تقریر توڑے بچے میں ایسے خراب تے کر دیتی کہ میں کچھ ہور موڈ والا بندہ ورک صاحب یہ چاہیے پہلے اسی کہ بچوں دا کوئی انتظار نہیں ایک منٹ ذرا یہ ویسے تو ٹھیک سا بھائی میں غلط سا تو ایک قوم دا لاج لیتا رہی ہے ویسے تو ٹھیک سا اس قوم دا لاج رہا نا وہ صرف لیتا رہے بس یہ میں سمجھ گیا اس تو بغیر قوم ٹھیک نہیں ہوندی یہ ٹھیک ہے کام یہ ٹھیک ہے تو بالکل ٹھیک ہے بھائی انہاں دا علاج یہی ہے بھائی چلو بس کر روز نکل دے کنے دینا ہوں دینا کنے ہوں ایک قوم دن دی ہے کہ یہ تے قرضہ لے کے نہیں دیں دیتے موبائل آپ سے میں ایک گل توڑے نل دل دی کرنا چاہ رہا ہوں توجہ میرے والے بیٹے لڑنا نہیں بس میرے والے ہوں توجہ رکھو میری گل سماعت کرو مووی بن رہی ہے تو انہوں پوری دنیا ویکھ رہی ہے تے وہ کی کہن گے کہ ایک گاؤں والے اس طرح دینے یہ توڑے پنڈ دی عزت دا معاملہ ہے میں تے تقریر کر کے چلا جاواں گا حضور دے ایک صحابی سن انہاں دا نام سی حضرت ابو دجانہ
انہوں دے بارے صحابہ نے نبی پاک نو عرض کی کہ یا رسول اللہ فجر دی نماز پڑھ کے نا جلدی گھر چلے جاندے نے تے انہوں نے ذرا روکو تے پوچھو کہ تسی ساڈے نال دعا مانگ کے کیوں نہیں جاندے؟ حضور نے فرمایا اج نماز پڑھن آئے تے روک لیو تے آکھیا جے کہ ذرا میری گل سن کے جاون. ایک گل میں سیانے نال کرن لگا، جڑے سیانے ہون گے وہ سمجھ جاون گے. صحابی جدو نماز پڑھ کے ٹرن لگے تھے صحابہ نے فرمایا جائیو نہ، نبی کریم نے فرمایا میری گل سن کے جانا. حضور نے جدو رکے تھے حضور نے فرمایا میں سنیا تسی فجر دی نماز پڑھ کے جلدی گھر چلے جاندے ہو تے ساڈے نال دعا مانگ کے نہیں جاندے، وجہ کی ہے؟ سنو ہن غور نال. اس صحابی نے عرض کی یا رسول اللہ تانوں پتہ اج کل مدینے کھجوراں دے درختاں نو پھل لگے نے کھجور دے؟ فرمایا جی. عرض کی یا رسول اللہ تانوں خبر ہے کہ یا رسول اللہ پھل پک گئے نے؟ فرمایا جی. یا رسول اللہ اج کل رات نو مدینے ٹھنڈی ہوا بھی چل دی ہے؟ فرمایا جی. عرض کی یا رسول اللہ میرے ہمسائے دے گھر ایک کھجور دا درخت ہے تے اودیاں شاخاں میرے صحن تے میرے ویڑے چ لٹکدیاں نے، رات نو مدینے ہوا چل دی ہے تے کھجوراں میرے ویڑے ڈگ جاندیاں نے. میں فجر دی نماز پڑھ کے جلدی گھر چلا جانا کہ میرے جاون تو پہلے پہلے کدھر میرے بچے اٹھ کے تے بیگانیاں کھجوراں نہ کھا لین. میں نماز پڑھ کے جلدی جانا تے جڑیاں میرے بیڑے چ کھجوراں کٹھیاں ہوئی ہوندیاں میں ساریاں کٹھیاں کر کے تے اپنے ہمسائے دے گھر سٹ دینا کدھر میرے بچے بیگانی کھجور نہ کھا لین. جدو والدین اپنی اولاد دی تربیت انج کرن گے نا پھر اولاد اس طرح کدے نہ کرے. میں ہوا یا کوئی خطیب کوئی نعت خواں کاری ہوئے سانو اس چیز نہ فرق نہیں پہندا بالکل بھی الحمدللہ، بلکہ اسی خود دینے کہ بیٹا جاؤ، مگر تسی اپنی اولادہ دی تربیت بہترین کرو. اپنی اولاد نو سکھا دیو کہ بیٹا سونا بھی پیا ہوئے نا کروڑا روپیہ بھی پیا ہوئے ہاتھ نہیں لگانا بگانے مال. ایک بادشاہ سی دا نا سی حکم بن عبد الرحمن ثالث. وہ اپنے لشکر نو لے کے ایک گاؤں چ گزریا تے گاؤں دے باہر نہ انہیں جنگل چ جا کے تے رات نو پڑاؤ کیتا. صبح گزرنا سی تے او دے ویکھیا او دے لشکر نے ایک گائے پہ چر دی. او دے لشکر نے او گائے پکڑی ذبح کیتی، گوشت بنایا، کباب بنائے تے پورے لشکر نے بیٹھ کے نا او گائے کھا لئی. قریب ایک تواڈے پنڈ ورگا گاؤں سی تے اس گاؤں دی ایک بیوہ مائی عورت سی تے اس عورت نو جا کے مائی نو کسے دسیا کہ رات بادشاہ دا لشکر آیا جنگل وچ، انہاں تیری گائے پکڑ کے پکا کے کھا لئی. صبح ہوئی تھے بادشاہ اپنے لشکر نہ ٹوریا تو ادھر پنڈ تو مائی بھی ٹور پئی. اس پنڈ دے قریب ایک دریات یا نہر سی تے نہر تے ایک پل سی تے مائی اس پل تے کھڑی ہو گئی. جدو بادشاہ دی سواری پل تو گزرن لگی نا تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ لی تے بادشاہ نو آکھیا بادشاہ ذرا سواری تو زمین تے اتر. بادشاہ مائی دے کول آیا تے کہنے لگا جی ماں جی. مائی کہنے لگی سامنے میرا گاؤں ہے، ایک بیوہ عورتاں ایک میرے کول گائے سی، او گائے رات تیرے لشکر نے پکڑ کے انہوں ذبح کیتا تے او دا گوشت بنا کے کھا گئی ہے. میرا گزارا اس گائے دے دودھ تے ہوندا سی تے او گائے نہیں رہی. مینوں بادشاہ اے دس دے اس گائے دا حساب اس پل تے دینا ہے کہ اس پل تے دینا ہے؟ بادشاہ دی چیخ نکل گئی. انہیں آکھیا مائی اتھے نہیں دیتا جانا، اسے پل تے حساب لے لے. بادشاہ نے مائی نو 70 گائیاں دے کے تے مائی راضی کر لے. جڑے تہاڈے بھی کوئی حساب کتاب دنیا تے ہیں نا اتھے ہی دے کے جائیو. اس پل جڑا او پل سے رات ہے نا اتھے دینے بڑے مشکل ہو جانے نے. اتھے ہی حساب کتاب ایک دوسرے نہ برابر کر جائیو، کسے دا حق نہ مارے آجائے. آپ بھی سمجھو تے اپنی اولادہ نو بھی سکھا کے جاؤ سارے. یہ تربیت دے طور تے میں چند باتاں تواڈے نال درد دل دے طور تے پیش کیتیاں ہیں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. ہن اگے چلیے جی. میں عرض کر رہا سا کہ ماں کائنات دی کیسی ہستی ہے. جیڑے بھی ولی دا ذکر سن کے پڑھ کے ویکھ لو پیچھے تانوں ماں دیاں دعاواں نظر آون گیاں. میرے کو لے کے وڈیرے جی بابا جی بیٹھے ایک دن تے میں پوچھا بابا جی زندگی کیویں گزری؟ وہ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری تو دکھاں چی گزر گئی ہے، پر شکر ہے پتر جوان ہوئے نا، کوئی یورپ چلا گیا تو کئی امریکہ ٹر گئے تے اللہ کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں. پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں نہیں آسی صاحب اللہ ساریاں پوریاں کیتیاں، رب دا بڑا کرم ہو گیا تے مینوں غربت بھول گئی تے دکھ سارے بھول گئے. میں دیکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو. گجرا والیوں میں بابے نے پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے.
कोठी च जाना ते सारे नजरी आउंदे ने, मां नजरी नहीं आउंदी। सारे नजरी आउंदे ने, मां नजर नहीं आउंदी। अपनी मां नूं अपने वेड़े च प्यार कर ले, तेनों मां नूं मिलन किधरे कब्रिस्तान ना जाना पै जावे। फिर नहीं तो हसरत रह जाती है, काश कदे मां होवे कोई उंज बुलावे जिवें मेरी अम्मी बुलाती सी, कोई उंज प्यार करे जिवें मेरे अबू करदे सन। अपनी मावां नाल इत्थे प्यार कर लो। मेरे सियालकोट दे तुहाडे सियालकोट दे एक बहुत बड़े खतीब गुजरे ने, उन्हां दा नाम सी हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। बहुत बड़े खतीब सन। आप अपनी तकरीर च फरमाते सन कि जब मैं जलसियां ते तकरीर करन जाना ना ते लोग इश्तिहारां ते मेरा नाम लिखते हैं, तो मेरे नाम के नाल अलकाबात लिखते हैं, खतीब पाकिस्तान, मुकर्रर शोला बयां, आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी नक्शबंदी दामत बरकातुहुमुल आलिया। फरमाते लोग मेरा इतना बड़ा ते लंबा नाम लिखते हैं, पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी। पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते पुत्तर सोते होंदे ने ते मां जागदी होंदी है। मेरे पुत्तर सोते होंदे, मेरी वडेरी जी मां जागदी होंदी। ते मैं अजे जाके दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां दी आवाज आती है, वे जूसबा आ गया। नहीं समझे? लोग बाहर हजरत साहब कहते हैं, अलामा साहब कहते हैं, हजूर कहते हैं, पर घर जी मां है ना, वो मां पंजाबी भी है, अनपढ़ भी है, पेंडू भी है, सादी भी है। उन्होंने यूसुफ कहना नहीं आता, उन्होंने यूसफा कहना भी नहीं आता, पर पंजाबी च सादा जहा कहती है, वे जूसबा आ गए। फरमाते सन अद्धी रात वेले खबरे किहड़े प्यार नाल जूसबा कहंदी, कलेजे ठंडी पा देंदी है। तेनों चीमा, चट्ठा, राजपूत, राणा साहब, जट साहब, भट्ट साहब, मलिक साहब, विरक साहब, चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे, पर वो जिहड़ा तेनों पप्पू ते मिठू कह के तेरी मां बुलांदी है ना, ये मां टुर गई ना ते रात नूं सराने च सिर दे के रोया करेगा, कोई मेरी मां वर्गा मैनूं बुलावे, कोई मेरे अब्बू वर्गा मैनूं बुलावे। बाप टुर जावा तो इंज लगता जिवें आसमान तो इलावा सिर ते साया कोई नहीं रहा। बच्चा अपने बाप की उंगली पकड़ के बाजार चो गुजर जाए तो बच्चे को इंज लगता जिवें सारे बाजार के खिलौने मेरे ने, क्योंकि मेरा अबू मेरे नाल है। मैं जेड़ा मंगया मेरे अबू ने लै देना। पुछ किसी यतीम को बाप की होंदा है, वो किसी के बच्चे को कोई झिड़क मारे तो बच्चा कहता मैं अपने अबू को बुला के लिया, मैं अपने अबू को दसना। यतीम को कोई झिड़क मारे तो ये भी नहीं कहता मैं अबू को बुला के लिया, कि अबू जो कोई नहीं, बाप कोई नहीं, वो किनों आखे। यतीमा दी हसरतां दिल च रह जांदियां ने, बाप होवन ते सारियां हसरतां पूरियां हो जांदियां। तो मां दी भी कदर करे जाए, बाप दी भी कदर करे जाए। हजरत ख्वाजा वैसे करनी शाम को ऊंट चार के आंदे ने ते मां दे कदम पकड़ के कहंदे ने अम्मा इजाजत होवे ते मदीने नबी वेखां। मां रोज कदमां तो फड़ के सीने ला के कहंदी है ना जावीं, तू टुर गई जे मैं मर गई मैनू कौन संभालेगा, आखा तू मैं नबी नहीं हाँ, मैनू कौन संभालेगा, ना जावीं। ऐसा मां दा फरमा बरदार के रोज ही चुप कर जांदे। नौजवान एक दिन ऊंट चार के आए, मां दे कदम पकड़ के रोई जा रहे, अथरू मां दे कदमां ते डिगदे ने। अर्ज की अम्मा जी अज मदीने लाओगी कलेजा फट जाएगा। मैं सुनिया अबू बकर हर वेले यार दी दीद करते हैं, उमर हर वेले यार दी दीद करते हैं, उस्मान के लिए हर वेले यार दे कोल पैंदे ने। अर्ज की अम्मा इजाजत दे दे नबी वेखावा, आके तेनू भी दसांगा सारा जग बनाने वाले ने अपना यार कितना कुछ सोना बनाया है। अम्मा ने कदमा तो पड़ के सीने ला लिया। अम्मा कहने लगी रोना, जाओ नबी वेखे आओ, जान नबी वेखे आओ। ख्वाजा वैसे करनी उठ के दौड़न लगे। अम्मा कहने लगी वे ठहर जाओ, मैं सुनिया है चार पैर मदीने जांदियां लगदे ने, चार औंदियां लगदे ने, अठां पैरां दा वेला देनी आ, वे दौड़दा जावीं दौड़दा आवीं। जब ये नबी मिल पे ते वेखावी, ना मिले ते उड़की ना, जे ध्यान रखी पीछे मां भी उड़ीका कर दी आओ। नौजवानों ख्वाजा वैसे करनी ने, ठंडे पानी दा घड़ा भरे आओ, अपनी मां दे सराने रखे आओ, उन्हें खाना बना के अपनी मां दे सराने रखे आओ, मेरी अम्मा नू किधरे तकलीफ ना होवे। ख्वाजा वैसे करनी जेड़े वेले टुरन लगे, मां दे कदम दबा के रोई जा रहे। अर्ज की अम्मा
दुआ करी सोना घर ही मेरे जावे। इधर ख्वाजा वैसे करनी तुरन लगे, उधर मदीने माया से फरमा दिया ने सरकार अपने हुजरे चु बाहर निकल गए। दरवाजे च जाके मुड़ के फरमाया आशा मैं जरा बाहर चले आ, मेरा एक परौना आवेगा, ओ आवे ओनू जान ना देवी, ओ मैनू वेखण आ रहा है, नबी ओनू वेखना है। अम्मा आशा फरमा दिया कमली वाले बाहर तशरीफ ले गए। इधर ख्वाजा वैसे करनी दौड़ दे मदीने वाले आ रहे, दौड़ दौड़ के पैरों च छाले पै गए, ऊंट दी खलदा लिबास फट गया, बालों विच धूड़ पै गई, नाले रोंदे आ रहे, अर्दा करदे आ रहे ने कमली वाले आओ तेरा उवैस भी आंदा ही, अर्द करदे ने या अल्लाह इन्हें गुस्सा दे दे, एक बारी तेरा मसीह वेखे आवा। टुरे टुरे जेड़े वेले मदीना तैयबा दे करीब आए, आके दीवारां चुमदे ने, मदीने दी मिट्टी चुम के सीने नाल मलदे ने, निके निके बच्चियां नूं सीने लगा के रोंदे ने, फरमाते ने बच्चियो मैं तुहाडी अजमत वारी जावां, उन्हां हवावां विच साह लैंदे हो जिथे मेरा माही साह लैंदा है। टुरे टुरे नबी करीम दे हुजरे दे बाहर आए, बड़े अदब नाल दरवाजा खड़काया। अम्मा आयशा फरमादियां कौन है? रो के कहन लगे अम्मा जी कुछ होवा ते दसा कौन है, सारी हस्ती यार पीछे मिटा होया। अम्मा आयशा फरमादियां मैं कित्थों आया है? अर्ज कीती अम्मा जी यमन चो नबी दा उवैस आया है, जरा सरकार नु बाहर भेजे आ जाए, मैं नबी करीम दी दीद करने आया हूं। अम्मा आयशा फरमादियां वे आओ नबाले आओ, मैं नबी करीम के घर कोई नहीं। ख्वाजा बैस दियां चीखां निकल गई। अर्ज कीती अल्लाह सारी जिंदगी उड़ीका करदा रहा, जावांगा नबी वेख के आवांगा, अज मेरी हाजरी क्यों नहीं कबूल हुई? अम्मा आयशा फरमान लगी मस्जिद नबी च बैठ जाओ, ये थोड़ी देर उड़ीक ले नबी आ जांदे ने। अर्ज कीती अम्मा जी उड़ीका किवें? इन्हां दे वेला ही कोई नहीं, पिछे मां भी उड़ीका कर दी है। अर्ज कीती अम्मा जी नबी ते नहीं मिले, जरा पर्दे च हो जाओ, मैं जाती वारी बेड़ा ही वेख जावा जिथे मेरा माही वसदा है। अम्मा आयशा फरमादियां मैं पर्दे च हो गई, अंदर ही कभी खड़िया बाला वाला आया, ओदे बालों विच धूड़ है, पैरों विच छाले ने, फरमादियां नाले चुमदे नाले रोंदा है, फरमादियां दीवारां चुमदा है, निक्कियां निक्कियां चीज़ां चुमदे नाले रोंदा है। फरमादियां दी हालत वे के मैं भी रोन लगे पई। फरमादियां रोंदा रोंदा बाहर निकले आओ, दरवाजे च जाके उन्हें मुड़ के वेखे आओ, कहन लगा कमली वाले आओ बड़ी दूर तेरा दीवाना वसदई, मिलन आया सा तुझ चले आवा। कमली वाले खुद नहीं मंगदा, कोई अर्ज कर चले आओ, तद क़यामत दा दिहाड़ा आवे, अपने आशिकां दी गिनती करें, विच मेरी भी गिनती कर लई। आशा फरमा दिया, रोंदा ही निकल गया। थोड़ी देर गुजरी ते हुजूर अंदर आए, नबी करीम ऐसा हुजरे च वेख के फरमाया आशा कोई आया सी? आशा रो रही ते अर्ज कर दिया सोने तेरा कोई उवैस आया सी? सरकारे दो आलम ने रो के फरमाया वाह आउन वाले आप टुर गए ते खुशबुआ मुहम्मद दे बेड़े छड़ गया है। सरकार ने बाहर आके फरमाया सहाबा दौड़ो को मेरा उवैस ढूंढ के ले आओ। सहाबा बड़ा दौड़े मगर ख्वाजा वैसे करनी मदीने दी जू से निकल गए। अजय शाम न पई थी उवैस घर पहुंच गए। नबी ने मां ने दरवाजा खुलने की आवाज सुनी ते अम्मा कहने लगी वे उवैस आ गए, दुख नाल बोले ही ना गया। अम्मा कहने लगी वे नबी वेख आया है, रो के कदम फड़ के अर्ज की थी अम्मा लगता रोंदिया ही मर जाना है। अम्मा कहने लगी वे रोना क्यों है? अर्ज की थी अम्मा जी कमली वाले घर नहीं मिले। माँ कहती है थोड़ी देर उड़ीक लेना सी। अर्ज की थी अम्मा उड़ीकिया नहीं, किधरे माँ दबे दब न हो जावा। अम्मा ने फड़ के सीने ला ले आओ। अम्मा कहने लगी वे रोना जे तू माँ का एडा फरमा बरदार है, चुप कर माँ दुआ देंदी है ते उवैस माँ की खिदमत करी जा। तेनू माँ दियां दुआवां ने सारा जग नबी दियां गल्लां करेगा ते नबी तेरियां गल्लां करे।
जग ते रब नबी दिया गल्लां करदे जा नबी तेरिया गल्लां करेगा। साईं सरदार ने आख्या कोई कोल रह के जादूगर आखे तो कोई याद दूरों दर्जे लै जांदा उदू रहिंदा ही कख सरदार साइयां जदों अपना ही कख ना रह जांदा। ओ मेरी मिल्लत दे नौजवानों गुजरे वालियो हजरत ख्वाजा वैसे करनी यमन चो मदीने वाल मुंह कर लेंदे ने आखदे ने सोनिया दीद ते नहीं हुई पर हाथ जोड़ के अर्जा करते हैं सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रवे तेरा दबारा या सारा ते नहीं पढ़ाना पर मेरा दिल करदा तुसी अज आयो ते खाली ना जाओ। ए जिन्हों जिन्हों लगदा ना मेरा दर नबी दे दर दे सदके वसदा है वो बंदा ए इंज करके हाथ खड़े कर इस तरह नहीं इस तरह अखियां बंद कर लो सारे भाई सारे खड़े हो या बैठे हो जेड़ा हुजूर दे दरबारे ते पलदा है ना वो बंदा इस तरह खड़ा अखियां बंद कर लो गुंबद खिदरा दा तसव्वुर कर लो ते हुजूर दे दरबार इंज वेखो जिवें सवाली सवाल करके सखी दे चेहरे वाल वेखदे ना इंज करके सारे हुन मिल के जितनी आवाज है ना सारी बुलंद करके अज गुजरे दी सरजमीन तो मदीने अपना अपना पैगाम पहुंचाओ ना सारे तो सारे मिल के मेरे नाल पढ़िए सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह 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 जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह गुजरे वाले हुन मेरा दिल करदा मैं चुप रवां तुसी पढ़ो ते मैं सुना हाथ खड़े करो सारे भाई जेड़ा कमाई ते पलदा ना पड़े जिन्हों लगदा मेरा लंगर मदीने आउंदा है उच्ची आवाज नाल पढ़े सदा सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह किथे होंदा गरीबां दा
گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول